مسلمان بھائیو یا جے جنت دے اندر جگمگ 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 بھی ہوندی ہے سارے براق خوشیاں پہ منا دینے جبریل آندہ میں نکرج ویکھیا جائے ایک براق نے چھیرا لمکایا ہویا ہے گردن جھکائی ہوئی ہے اکھاں وچی اتھرو جاری ہے جبریل امین آندے نے میں جہاں کے براق دے اتے ہاتھ رکھے آئے اوے میں کیا سارے ہی راضی نے تھنو کیڑی چیز ہے جڑی رولا رہی ہے آکھا لگا جبریل میں سنے آئے آج رات ایک اللہ دا یار آ رہا ہے ایک اللہ دا محبوب آ رہے آئے کائنات دا والی آ رہے آئے کائنات دا سردار نبی آ رہے آئے غریبان دا والی آ رہے آئے یتیمان دا سردار آ رہے آئے میں سنی آئے اللہ دا محبوب بھی آئے ہوندہ جے ایک برا کیسا ہونا ہے جڑا یو دے یار دی سواری بن جائے گی جبریل آندہ گل تے ٹھیک بھی آیا نہ ہے پر دس رونا کیوں میں آندہ رونا دعوی میں کو جی اے میرا دل بھر سونا تھے میں کی میں یار تھے میں کی میں یار مناہاں ہونا میں سونی تھے نا گن پلے اوئے ہوئے ہے نا میں سونی ہوئے نا میں سونی ہوئے نا میں سونی تھے نا گن پلے تھے میں کی میں یار مناہاں ہوں بیڑے میرے سن جائیں ان شب معراج دی رات ہے بیڑے میرے ہے بڑے دانا ہی تھے میں لکھ وسیلے پاہاں ہوں اے ہو دکھی ریسی ہے میرا کامل باہو کتے روندی نہ مرے جہاں ہوں جبریل عرض کردہ مولا سارے راضی نے ایک پریشان ہے ایک پیار روندہ ہے ایک پیار روندہ ہے اللہ نے فرمایا جبریل دی وجہ کی یہ رون دی عرض کی دی مولا ہو تیرے یار دے ہجر وچ پیار روندہ ہے تیرے یار دی محبت وچ پیار روندہ ہے آندہ پتہ نہیں کیڑا خوش نصیب ہوئے گا جڑا نبی پاک دی سواری واسطے پسند آ جائے گا ہے جملے لے جایا جے اللہ نے فرمایا جبریل جا جنت چلا جا جیڑے خوشیاں پہ کر دینے او ہر گئے نے جیڑا یتھرو بگارے آئے او بازی لے گیا او بازی لے گیا جے جیڑا رو رہے آئے جیڑا یتھرو بیا بگند آئے سنا بونگے دی جامعہ مسجد بین آلیا جبریل آگیا براق نو کہندہ ہن رومینا براق کہنے لگا حضور حکم ہوئے فرمایا جدے ہجر وچ رو رہے آئے اللہ نو تیرا رونا پسند آگے آئے اللہ فرما رہے آئے اسے براق نو میرے یار دی سواری بنا لو حضرات جملے لے جانے نہیں درد دل نہ جملے لے جانے نہیں براق تیار ہو گیا براق مبارکہ پہ دین دینے مبارک ہوئے تیرے جسم دے او نبی سوار ہوئے گا جیڑا کل نبیاں دا سردار ہوئے گا آج تیرے جسم تے او نبی سوار ہوئے گا جڑا کل نبیاں دا
سردار کل نبیاں دا سردار ہوئے گا۔ لو جی سنو کرنیاں نے، قرآن کہہ رہا ہے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنوریہ من آیاتنا۔ اللہ فرماندہ پاک او ذات، سبحان اللذی، قرآن 15واں سپارہ ہے، اے ویکھو سورت بنی اسرائیل پہلی آیت ہے، 15واں سپارہ کھولو گے پہلی آیت، سبحان اللذی، یہ اللہ کہہ رہا ہے، کوئی مولوی نہیں کہہ رہا، سبحان اللذی، پاک ہے وہ ذات، پاک ہے وہ، ہن او ذات کیڑی ہے؟ پاک ہے او ذات، اللہ نے اپنے محبوب نو معراج کروائی، کنے کروائی؟ اللہ نے، کنے کروائی؟ اللہ نے اپنے محبوب نو معراج کروائی۔ ذرا اتھے توجہ کریا جے، حضرت موسیٰ علیہ السلام نے اللہ نو فرمایا سی کہ بندے زدی پہ گئے نے تے بندے آندے نے تیرا رب ویکھنا ہے، اپنا رب وخا تے پھر اسی تیرا کلمہ پڑھاں گے۔ اللہ نے فرمایا موسیٰ انہاں نو کہہ تسی نہیں ویکھ سکدے، تسی یہ جلوہ دا نظارہ نہیں، اس تجلی دا نظارہ تہاڈی اکھ وچ قوت نہیں، تہاڈی اکھ وچ طاقت نہیں، تسی رب نو ویکھ سکو۔ انہاں ضد کیتی، انہاں کہا تو موسیٰ کلیم اللہ، اللہ نال گل کر، اللہ نے کہا اساں ویکھنا ہے۔ اللہ نے فرمایا چلو بندے لے کے آ جا، 40 بندے لے کے، پوری قوم دے معتبر 40 بندے لے کے کوہ طور تے موسیٰ کلیم اللہ پہنچ گئے، یا اللہ تیرا جلوہ ویکھنا ہے۔ اللہ نے فرمایا اچھا بندے لین دے نہیں؟ جی مولا لین دے نے۔ اللہ نے فرمایا او سامنے کوہ طور پہاڑ نظر پہ آندا ہے، ایدے تے نظر جما، کدے تے؟ طور پہاڑ تے نظر جما، انہوں ویکھ، بندیاں نو کہا او بھی ویکھن تے تم بھی ویکھ، تے میں اپنی تجلی دا سوئی دے نکے دا کروڑواں حصہ اپنی تجلی اس پہاڑ تے پاواں گا، جے برداشت کر لے تے اگلی گل پھر کریں گے۔ بابا کوئی عام گل ہے رب دی تجلی برداشت کرنا، اللہ دی تجلی نو برداشت کرنا کوئی عام گل ہے؟ اے ان جملے سنیا جے، جدو 40 بندیاں کو کوہ وال ویکھیا، شب معراج دی رات دی فضیلت کی سنیو، اللہ نے تجلی پائی کوہ طور تے، جدو تجلی پئی نا پہاڑ تے، پہاڑ سڑ گیا، بندیاں تے ڈائریکٹ نہیں پئی تجلی، جے بندیاں تے پیندی تے پھر کی بننا سی، اجے پہاڑ تے پئی ہے، سمجھو پہاڑ تے پئی ہے تے ڈائریکٹ نہیں پہ ویندے اللہ نو، انڈائریکٹ ویندے پہ نے کسے وسیلے دے نال، پہاڑ دے تھرو، پہاڑ تے تجلی پائی، پہاڑ سڑ گیا، بندے مر گئے، نبی بے ہوش ہو گیا۔ ایتھو علماء فرماندے نے نبی بے ہوش کیوں ہویا کہ نبی بندیاں تو افضل ہے، نبی حال ہے، تھوڑا جا لحاظ اللہ نے رکھیا وے تو جانا نہیں دنیا تو بے ہوش ہوئے گا، ہوش آئی۔ اللہ نے پوچھیا موسیٰ ہون دس، عرض کی تھی مولا بندے جگا دے، آج تو بعد میری توبہ میں گل نہیں کراں گا۔ اللہ نے بندیاں نو حکم دیتا، بندے اٹھ کھلوتے ٹر گئے، انہاں کہا آج تو بعد نہیں۔ موسیٰ علیہ السلام نے عرض کی تھی مولا چل میں تے نہیں ویکھیا، دنیا چ کوئی بھی نہیں جڑا تینوں نہیں ویکھے گا۔ ہاتھ پہ غیبی چو آواز آئی موسیٰ ایک ہے وے جڑا مینوں ویکھے گا، میں انہوں ویکھاں گا او مینوں ویکھے گا۔ اللہ دا قرآن آئے ہوئے تے میں مجرمہ، آؤ مسلمان بھائیو اللہ دا قرآن سنیا رے، سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ اللہ دے نبی نے ہاتھ بن کے عرض کی تھی مولا میں تینوں ویکھ نہیں سکیا، میرے بندے تیری تجلی نہیں ویکھ سکے، یا اللہ کوئی ایسا نبی بھی آئے گا، کوئی ایسا رسول بھی آئے گا جھیڑا تیری تجلی نو برداشت کر جائے گا۔ آ مسلمان بھائیہ جملے لے جایا رے، اللہ نے فرمایا کلیم اللہ، ایک میرا نبی آئے گا، ایک میرا رسول آئے گا، وہ میرا نظارہ کرے گا، یا اللہ زمین تے کرے گا۔ اللہ نے فرمایا
نبی اللہ نانا جدوں ساڑی مرضی بن جانی ہے اساں زمین تے نہیں وکھانا اساں عرشاں تے بولانا ہے اساں عرشاں تے بولانا ہے تھائیوں تے علل اعلان کہہ رہے آواں اس رات دے تارے دس دینے آج عرش سجایا جانا ہے اس رات دے تارے دس دینے آج عرش سجایا مل کے سارے ایک باری آکھو اس رات دے تارے دس دینے آج عرش سجایا جانا ہے صفا بن کے کھلانا نبیاں نے صفا بن کے کھلانا نبیاں نے رامل کے بہنا ولیاں نے وہ صفا بن کے کھلانا نبیاں نے رامل کے بہنا ولیاں نے آج فرشیاں ارے چھیاں سارے آنو دیدار کرایا جانا ہے حضرات جملے سنے آجے جدو شب معراج دی رات آئی ہے مکے دا شہر ہے میرے نبی حتیم کعبہ دی اٹھے حضور چل دے جناب والا اپنی چاچا زاد بہن دے ویڑے آگے نے حضرت ام ہانی دا ویڑا ہے اے ام ہانی کون ہے مولا علی دی ہمشیرہ ہے مسلمان بایا جملے لے جایا رے ام ہانی دا ویڑا ہوئے ام ہانی دا حجرہ ہوئے میرے نبی زمین تے لیٹ گئے میرے نبی نے چادر روڑ لئیے آسمان دے حل جل مچ گئیے سنیو آسمان دے حل جل مچ گئیے اللہ فرما رہے جبریل آجا جی مولا حکم ہوئے فرمایا جبریل ویخ سارے سو گئے نے یا اللہ ساری دنیا سو گئی ہے فرمایا مکہ بھی سو گیا ہے یا اللہ مکے والے بھی سو گئے نے فرمایا ویخ دروازے تے کونے حضرات جملے سنے آجے جبریل آندہ مولا جھڑا دروازے تے پیرا دار کھلوتا ہے کوئی عام نہیں ہے تیرے یار دا یار ابو بکر اے حضرت ابو بکر صدیق پہرا دین کھڑے ہوئے نے میرے یار نو کوئی تکلیف نہ ہوئے اللہ نے فرمایا جبریل آجا جی رب جلیل ڈر ہوئے فرمایا ایسی ہوا چلا آج ابو بکر بھی سو جائے ہوئے لوگوں جملے لے جایا رہے جناب ابو بکر نمی ہوگا گئی جناب ابو بکر دی بھی آنکھیں لگ گئی ہے اللہ نے فرمایا جبریل جی رب جلیل ڈروئے فرمایا آسمان سجا آج راواں سجا آج جنتا سجا آج جہنم دے دروازے بند کر دے جے کوئی پوچھے جبریل کی پیا ہوندا ہے آکھی اللہ دے یار دے ہون دا بندوبست ہو رہا زندہ حضور دے آن تے پروٹوکول دیتا جا رہا ہے جگمگ جگمگ اس رات نو ستاریاں دی روشنی بھی ود گئی چاند دی روشنی بھی ود گئی جنتاں دیاں خوشبوواں پی آن اج لاڑا بن کے مصطفیٰ جا رہے نے
اج دولہ بن کے حضور سج سنور کے جا رہے نے اللہ نو ملن واسطے. توجہ کریو گل بڑی سننا لیجئے. اچھا جبریل نے سارا پروٹوکول دیتا. جنت والے کہنے لگے بھئی جبریل اج سارے بھی خوشیاں مناندے نے خیر ہے. جبریل امین کہنے لگے خیر ہے اج مہمان خصوصی آ رہے نے. کون آ رہے نے؟ مہمان خصوصی. ایم این ایم پی ہون تے لوگ کی گلیاں چونے کھلار دے نے کیونکہ توفیق یہ نہیں بینر لان گے. او مالک ہے او خالق ہے انہیں زمین آسمان سجا چھڑے یار پیچھے. آدھا توجہ کرو. جبریل سج گیا سارے خوش نے سارے راضی نے. اللہ نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا چل جا میرے محبوب نو لے کے آ. بولیو ذرا میرے محبوب صلی اللہ علیہ وسلم نو لے کے آ. جبریل نے عرض کی تھی مولا کلیں جاواں. فرمایا دولہ کلا تے نہیں نہ سونا لگدا نال براتی بھی لے کے جا. مولا کی میں فرمایا 70,000 فرشتے. کنے 70,000 فرشتے. 70,000 فرشتے. امام جلال الدین سیوطی اپنی کتاب دے اندر لکھ دے نے 70,000 فرشتیاں دی نوری جماعت آئیے میرے کریم نبی نو لین. توجہ فرمایا جائے. اچھا مولا کی کرا ادھر ویکھو. اگر جبریل اللہ چاہندا جبریل نو کہندا جبریل میرے یار دا ہاتھ پھاڑ کے تے لے آ تے جا سکدے سن. ہن ایتھے نقطہ سمجھو. علماء نے بڑا پیارا نقطہ لکھیا. جبریل نے عرض کی تھی مولا ٹر جاواں. اللہ نے فرمایا کوئی سواری نہیں لے کے جانی. توجہ کرو. جیڑا بندہ ذرا ماڑا ہوئے نا وہ کوئی پرانے ماڈل دی کار سجا لیندا تے جیڑا کوئی تگڑا ہوئے وہ پراڈو سجا لے گا. جیڑا اس تو تگڑا ہوئے اس تو بڑی سجائے گا. جیڑا اس تو ذرا تگڑا ہوئے وہ جیڑی وڈی گڈی کی انہوں لیموزین کہندے نے وہ سجا لے گا. اپنی توفیق نہ لیے نا سجانا سونا کیونکہ وہ دا پتر سونا لگے. اج برات ہے وہ پتر دی دولہ سونا لگے. ایس گڈی چ بوے گا سونا لگے گا. سونا میں نہیں ایمانداری نہ دس تو اپنے پتر دی برات کھڑنی ہوئے تو انہیں دولے واسطے گڈی سونی ہونی چاہیے. تے جدو کل نبیاں دا سردار جا رہا تے سواری بھی تے پھر سونی ہونی چاہیے. سمجھے ہو کہ نہیں گل؟ سواری تے سونی ہونی چاہیے. اللہ نے فرمایا جبریل جنت چ جا. مولا کی کراں؟ فرمایا جنت چ ویکھ سواری لے جا. یا اللہ کی نے فرمایا جڑا براق سونا لگدا ہے براق نور ہے. کی یہ براق ہے؟ بولیا جے کی یہ براق ہے؟ براق کی ہے نور ہے. اللہ اپنے یار دے استقبال واسطے ساریاں تیاریاں پہ کر دے. جھیڑا سونا لگ دے انہوں لے جا. حضرات جملے سے جایا جے. جبریل امین جنت چے آکے نظارہ ویکھیا. مسلمان بھائی ہویا جے جنت دے اندر جگمگ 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 بھی ہوں دیئے. سارے براق خوشیاں پہ منا دینے. جبریل آندہ میں نکر جی ویکھیا جے. ایک براق نے چھیرا لمکایا ہویا ہے گردن جھکائی ہوئی ہے اکھاں وچی اتھرو جاری ہے. جبریل امین آندے نے میں جہاں کے براق دے اتے ہاتھ رکھے آئے. اوے میں کیا سارے ہی راضی نے تھنو کیڑی چیز ہے جڑی رولا رہی ہے. آکھا لگا جبریل میں سنے آئے آج رات ایک اللہ دا یار آ رہا ہے ایک اللہ دا محبوب آ رہا ہے. کائنات دا والی آ رہا ہے. کائنات دا سردار نبی آ رہا ہے. غریباں دا والی آ رہا ہے. یتیماں دا سردار آ رہا ہے. میں سنیا اللہ دا محبوب بھی آئیوں دا جے. ایک برا کیسا ہونا ہے جڑا یو دے یار دی سواری بن جائے گی. جبریل آندہ گل تے ٹھیک بھی آیا نہ ہے پر دس رونا کیوں ہے؟ آندہ رونا داواں میں کو جی اوہ میرا دل بھر سونا تھے میں کی میں یار تھے میں کی میں یار بناہاں ہونا میں سونی تھے نا گن پلے اوے ہوئے ہے نا میں سونی ہوئے نا میں سونی ہوئے نا میں سونی تھے نا گن پلے
میں کیویں یار مناواں ہو ویڑے میرے سن جائی ہوں شب معراج دی رات ہے ویڑے میرے ہے بڑے دا نہیں کہ میں لکھ وسیلے پاواں دکھی رہسی ہے میرا کامل باہو کتے روندی نہ مرے جاواں جبریل عرض کردہ مولا سارے راضی نے ایک پریشان ہے ایک پیا روندا ہے ایک پیا روندا ہے اللہ نے فرمایا جبریل دی وجہ کی ہے رون دی عرض کی دی مولا ہو تیرے یار دے ہجر وچ پیا روندا ہے تیرے یار دی محبت وچ پیا روندا ہے آندا پتہ نہیں کیڑا خوش نصیب ہوئے گا جڑا نبی پاک دی سواری واسطے پسند آ جائے گا ہے جملے لے جایا جے اللہ نے فرمایا جبریل جا جنت چلا جا جیڑے خوشیاں پہ کر دینے او ہر گئے نے جیڑا یتھرو بگارے آئے او بازی لے گیا او بازی لے گیا جے جیڑا رو رہے آئے جیڑا یتھرو بیا بگند آئے سنا بونگے دی جامعہ مسجد بین آلیا جبریل آگیا براق نو کہندہ ہن رومینا براق کہنے لگا حضور حکم ہوئے فرمایا جدے ہجر وچ رو رہے آئے اللہ نو تیرا رونا پسند آگے آئے اللہ فرما رہے آئے اسے براق نو میرے یار دی سواری بنا لو حضرات جملے لے جانے نہیں درد دل نہ جملے لے جانے نہیں براق تیار ہو گیا براق مبارکہ پہ دین دینے مبارک ہوئے تیرے جسم دے او نبی سوار ہوئے گا جیڑا کل نبیاں دا سردار ہوئے گا آج تیرے جسم تے او نبی سوار ہوئے گا جڑا کل نبیاں دا سردار کل نبیاں دا سردار ہوئے گا لو جی سنو براق تیار برات تیار فرشتے خوش جنتاں خوش حور و گلمان خوش برات آ گئی مکے لیڈ کرنا لے جبریل امین براتی نے رب دے نوری فرشتے تے جڑی سواری ہے اوے براق تے براق بھی اوے جدے اندر درد ہے جدے اندر سوز ہے خالی نہیں اندر سکوج او دا رونا پسند آ گیا ایمی تو نہیں نا میاں صاحب آندے ہجر تیرا جے پانی منگے تے میں خون نہ دے ہر بندہ نہیں جے روندا اور جنہوں رونا بھی خوش نصیب ہے میاں صاحب پہ آندے نا ہجر تیرا جے پانی منگے تے خون نہ دے گیڑا جی کردہ تینوں سامنے بٹھا کے تے میں درد پرانے تے میں درد پرانے تے میں درد پرانے کدی سامنے آویں کدی ماہی آ جاویں کدی لگیاں دی لجن با جاویں کدی سامنے آ پہ میں تنوں دساں میں مک گئی ہاں
तेरे हिजर ने मैनू मुका छड़िया है, तेरी जुदाई ने मैनू मुका छड़िया है। एक बारी सामने आ माही, एक बारी दीदार करा, हिजर तेरा जे पानी मंगे थे मैं खून ना दे घेड़ा है जी करदा है तेनू समेण बैठा के थे मैं दर्द पुराने थे मैं दर्द पुराने थे मैं दर्द पुराने 40 साल दी जुदाई विच जनाबे यकूब आसमान वाले चेहरा करके आंदे ने मौला एक बारी यूसुफ ला दे, एक बारी यूसुफ ले आ, एक बारी मेरियां अखियां दा चैन ले आ, एक बारी मेरे कलेजे दा सुकून ले आ। मेरे मालिका मैं मुक गया, यूसुफ दी जुदाई ने मैनू मार छड़िया, यूसुफ दी जुदाई ने मेरियां अखां नबीनियां कर छड़ियां नी। हाय बाप ते बाप होंदे ने, सजना पुत्र ते पुत्र रोंदे ने। 40 साल यकूब नबी रोंदा रहा है, एहो ही आंदा रहा सुबह शाम, वेखो मेरा यूसुफ आया रे, वेखो मेरा पुत्र आया रे, वेखो मेरा लाल आया जे, रोन वाले जुमले ले जाया रे। थाइयों ते मियाँ साहब तड़फे ने, आंदे ने माही एक बारी आ जा, तेरा जाना कुछ नहीं है ना, तेरे गदाकारां दा काम बन जाना ही। हर जुम्मे आके रोंदे नी, हर जुम्मे आके तरले पांदे नी, आंदे ने माहिया तेरे बगैर साढ़े वेड़े कोई नहीं हो, तेरे बगैर साढ़े दिल उजड़ गए ने, तेरे बगैर साढ़े माहौल उजड़ गए ने। एक बारी आ जा दीदार करा जा, असी कुछ नहीं मंगदे, एक बारी माही अखां दे सामने आ जा। सारी जिंदगी फकीर रोंदे रहे, सारी जिंदगी दरवेश रोंदे रहे, एक बारी रब दी झलक नसीब हो जाए, एक बारी मदीने आले दा चेहरा नसीब हो जाए। हज़रात जुमले ले जाया रे, असी ते इहो ही आने आ, होए रोइए कुरलाइए थे बड़े तरल पाइए, होए रोइए खुरलाइए, होए रोइए खुरलाइए थे बड़े तरल पाइए। जे माही किते वाले आवे दिल दी सेज सजावांगा मैं, उठे दरों का अखियां दा लावा। मैनू ईमानदारी ना दसो रोण वालिओ, जिंदगी च रोना अल्लाह नू बड़ा पसंद आउंदा है। अगर दिल ना रोवे, जिगर ना रोवे, अखां ना रोण, तेरे बैण दा फायदा कोई नहीं। जेड़ा बुराक नबी ते हिजर विच रोया है, उन्हां लखां बुराकां विचों रब नू पसंद आ गया है, उन्हां लखां बुराकां च ओहदा काम बन गया है। फिर मैनू ईमानदारी ना दसो ना, जेड़ा बंदियां विचों बंदा रोंदा जे, वो अल्लाह नू बड़ा पसंद आउंदा है। मौलाना रोम आंदे ने बच्चा खेड़दा रवे ते मां तवज्जो नहीं करदी है। बड़ी बड़ी मिसाल मैं मिंबर तो देन लगावा, भाई बच्चा खेड़दा रवे मां बर्तन धोंदी रहंदी है, बच्चा खेड़दा रवे मां कपड़े धोंदी रहंदी है। मौलाना रोम फरमांदे ने बच्चा थोड़ा जिहा रोंदा है, मां कहंदी है खैरी सल्लाई हुणे चुप कर जाएगा, फिर काम वाले लगी रहंदी है, बच्चे वाल तवज्जो नहीं करदी। मौलाना रोम फरमांदे ने जदों बच्चा दर्द नाल रोंदा जे, जदों बच्चा हिजर नाल रोंदा जे, बाबा जी मां दे कपड़े छुड़ा छड़दा है, हाय मां दे बर्तन धोंदे छुड़ा छड़दा है। मां दौड़ के पुत्र नू चुक के सीने ला लैंदी है, आंदी है काम ते होंदे रहणगे, मैं पुत्र नू रोन नहीं देना। मैनू ईमानदारी ना दस के जाया जे, हाय बच्चा रोवे ते मां दी तवज्जो अपने वाल लै लैंदा है, ते बंदा रोवे ते रब दी तवज्जो अपने अल लै लैंदा है।
بس اینی کی گل جے اگر توجہ چاہنا ہے تو پھر رو کے مناؤ اتھرو وگا کے جڑا کہنا مینوں کدی رونا نہیں آیا وہ دل پتھر جے پتھر دل نہیں روندے روندا ہوئے جدے اندر کوئی اگ لگی ہوئے جدے اندر کوئی سیک ہوئے جدے اندر کوئی ہجر ہوئے وہی روندا ہے دوسرے نو کی ہے دکھیے دی گل دکھیا جانے سکھیے نو کی خبرہ سارے براغ تے خوش سن نوی وقت بھی خوشی دا سی لیکن اے دے اندر اور اگ لگی سی نہیں پہ سمجھ دے اے دے اندر اور اگ لگی سی نہ دے اندر ہجر سی بھی او کیڑا ہے جب مینوں چھاڑ کے کوئی اور سلیکٹ ہو گیا تو پھر تیری کیڑی زندگی ہے آئے آئے پھر تیری کیڑی زندگی ہے جب تینوں چھاڑ کے کوئی اور ٹر گیا ساری زندگی بندہ نمازاں پڑھتا رہے تے آخر چ اللہ فرمایا چالو جہنم سے پھر کس پاسے جائیں گا پھر بندہ اتھے روے گا یا اللہ میں تو تیرے سامنے جھکدا رہا تے اج جہنمی بن گیا کنا دکھ لگے گا کنی پریشانی ہوے گی اے جے گل ساری ہمیشہ بچہ روے تے ماں دی توجہ اپنے ال کردا ہے ماں دوڑ کے کتے بھی ہوے پھر میں تنوں ایک گل دساں تہاڈیاں بھی ماواں نے بچہ گلی وچ روندا ہوے نا 100 بچہ بھی کھیڈدا ہوے نا تے جدوں اپنا بچہ روے گا تے ماں نوں پتہ لگ جائے میرا پہ روندا ہے ازما لیو گل میں ممبر تو بیٹھ کے گل پہ کرنا 100 بچہ بھی کھیڈدا ہوے تے ماں نوں پتہ ہوندا بھی اے میرے پتر دی آواز ہے پیو آندا او نہیں او بچہ تو آندی نہیں مینوں پتہ پہ لگدا میرا پتر دساں کیڑی چیز انہوں بھی دس دی انہیں کو کیمرہ لایا دسوں مینوں ایمانداری نہ دس ہے جمعے پڑھنے تے تقریراں کرنیاں تقریراں سننیاں یہ سوکھی گل ہے مقام اگے وے درجہ اگے وے اے کوئی کیمرہ نہیں لگا ہوندا تے ماں نوں پتہ ہوندا بھی میرا پتر ہن رویا ہے میرے پتر نوں کسے سٹ ماری ہے سجنا مینوں ایمانداری نہ دس اگر 100 بچیاں وچوں بھی ماں اپنے پتر دا رونا پہچان لیندی کمرے چ بیٹھ کے تو وہ عرشاں والا اپنے بندیاں دے دل نہیں پہچان سکتا کیڑی گل کر دیو یار تو کدی بلایا ہی نہیں انہاں نوں تو کدی توجہ ہی نہیں کیتی مالک ال تو کر ہاں توجہ تو بھویں پورے بونگے دے وچ وسدا ہوے توجہ تیرے تے ہوے گی مالکاں دی جے تیرا تعلق ٹھیک ہویا تے تیرے اندر ہجر تے ہوے تیرے اندر سوچ تے ہوے پھر ویکھ مالک دی توجہ تیرے ول کیویں ہوندی قسم خدا دی ہوے گی میں اللہ دی قسم اٹھا کے کہنا میں کعبے والے رب دی قسم اٹھا کے آنا او دی توجہ ہوندی جے بندہ توجہ منگے ماں دا کی درجہ رب دے سامنے ماں ویکھ لیندی تے رب نہیں ویندا رب ویندا ہے پر وہ بھی ویندا بھی چل کھیڈے لگا رہ کھیڈے لگے ہیں نا اسی دنیا کمان دے آندا کھیڈے لگا رہ جدو اگوں سٹ پوے گی پھر تے ساڈے ال آویں گا نا وہ پتہ کی آندے نے وہ بزرگ نے بڑی وڈی گل لکھی مولانا روم نے آپ فرماندے نے بچہ چپ کیتا ہوئے تے ساریاں دا ہے تے روندا اچھی بولو روندا کدا ہے ماں دا ہے اسی بھی اودے ہی ہیں چلو پیڑے ہیں تے بہت ہی پیڑے ہیں تھوڑے نہیں حد کوئی نہیں ساڑی بغیرتی دی میں تھوڑے تو وڈا ہاں ساریاں تو حد کوئی نہیں لیکن پھر بھی ہے تے اودے آنا جی ایسی کتے جائیے ساڑے کول بوہ ہی کوئی نہیں ساڑے کو داری کوئی نہیں کوئی سانوں کو دار اور نظر ہوندا ہوئے تے اسی اتھے جائیے سانوں کو بوہ نظر ہوندا ہوئے تے اتھے کوئی ایک واری دوے تے دوسری واری اگلے مینے مار دینے تنو اگے نہیں سن دیتے تے مولا سی کدے بوہ تے جائیے کدے اگے تلی کریے تیرے کو لیاں تے تو پردے بھی پائے نہیں تے دیندہ بھی جا رہے ہیں او دے تو علاوہ کوئی نہیں بوہ جتھے مرضی پھر لے وڈے تو وڈے مالک دے بوہ تے ٹوڑ جا تینوں کچھ نہیں ملنا او دے بوہ تے آ جا رات نو کدی او دا بوہ کھڑکا لیا کر کلیاں بہ کے کدی وضو کر کے مصلا پا کے وہ دا دروازہ لبنا تے نہیں سجدے جا کے رو لیا کر مولا تیرے بوئے تے آ گیا تے بیکاریاں سوالیاں تے مولا کسے بوئے تے بھی کوئی سوالی جائے تو وہ نہیں خالی جان دیندہ تے 70 ماما تو بھی زیادہ پیار کرنا ہے اساں کھڑکایا نہیں بوئا اساں دستک نہیں دیتی اسی دنیا داران دے بوئے تے جانے ہیں اسی دنیا داران دے بوئے ہنو کھڑکانے ہیں اسی او دے بوئے نہیں دستک دیتی قسم خدا دی وہ اینا بھی پورا بونگا بھی واسدہ ہوئے انہوں پتہ کیڑا جڑا میرے واسطے پہ روندہ ہے تو رو کے ویکتے صحیح جے اللہ دی توجہ تیرے وال نہ ہوئی میرے گرے بان تو پھڑ لئی تو تڑفتے صحیح تیرے اندر تڑف ہوئے تیرے اندر جستجو ہوئے تے اللہ تیرے وال نظر رحمت کرے گا اللہ تیرے وال فضل کرے گا اللہ تیرے وال کرم کرے گا
او یار او براق تو گل شروع ہو گئی، لمبی ہو گئی گل کہ براق رویا تے اللہ نو پسند آ گیا، تے جے بندہ روے گا تے اللہ نو پسند نہیں آئے گا، اللہ نو پسند آئے گا۔ کدی کلیاں بہ جایا کرو، ساری زندگی دولت ہی کمانی ہے، کدی کلیاں بہ کے او دے نال گل کریا کرو کہ مولا تیرے بندے ہیں، تیرے سوالی ہیں۔ شیخ سعدی رحمت اللہ علیہ وڈیرے ہو گئے تے کعبے ٹر گئے، سنو گل سن کے لوں کنڈے کھڑے ہوندے نے، وڈیرے ہو گئے نا تے کعبے ٹر گئے تے کعبے دا گلا پھڑ کے آندے نے مالکا اے جنہ دے ملازم وڈیرے ہو جان نا تے لوگ انہاں دی چھٹی کرا دیندے نے، لوگ انہاں نوں پینشن ہی کرا چھڑدے نے، وڈیرا ہو گیا ہے تے مولکا میں وڈیرا ہو گیا ہوں تے مینوں اپنے بوئے تو چھٹی نہ کروائی، میں تیرا ہوں پہ میں وڈیرا ہو گیا، مینوں اپنے بوئے تو چھٹی نہ دویں، میں وڈیرا ہو کے بھی تیرا ماں، تو رون لگ پے مولا میں وڈیرا ہو گیا، مینوں کڈی نہ اپنے کارخانے جو مینوں کڈی نہ، میں اس لائق دے نہیں، پر تو کریم ہے، تو فضل کرنا لیں، تو رحمت کرنا لیں۔ کدی کوئی ایسی تڑفتے رکھو یار اندر کوئی ایسی کوئی جذبہ تے ہوئے اندر کوئی اللہ نو بلان دا، ساری زندگی ایک جی تے نہیں سی ہے گزار چھڑنی تو ساری، جی میں پچھلی گزاری آؤں جی اگلی گزار چھڑنی ہے، کدی تے بلا، کدی تیرے اندر سٹ پوے تو بیٹھا ہوں میں تو آگے مالکا میں تیرا ہوں، مینوں شیطان نے گمراہ کر چھڑیا، میں تھک گیا بندیاں دے بوویاں تے جا جا کے، ہن تیرے بووے تے آیا۔ تے میاں صاحب آندے نے اول حمد ثناء الہی تے جو مالک ہر ہر دا، اس دا نام جتارن والا تے کسے میدان نہیں ہردا، اس دا نام جتارن والا، اوے اس دا نام جتارن والا تے کسے میدان نہیں ہردا۔ اللہ پاک کے دعا